کے۔ اکھ دا ککھ، واہ۔ میری اکھ دے ککھ دی کر کے توں تشہیر وی ویکھ۔ ہاں۔ میری اکھ دے ککھ دی کر کے توں تشہیر وی ویکھ۔ اچھا ہے۔ او جیہڑا تیری اکھ وچ لکیا اے، او شہتیر وی ویکھ۔ واہ جی واہ۔ اور رنگاں پچھے نسن والیا۔ ہاں۔ میری اکھ دے ککھ دی کر کے توں تشہیر وی ویکھ۔ جیہڑا تیری اکھ وچ لکیا اے، او شہتیر وی ویکھ۔ اور رنگاں چھیکڑ پھیٹی جانا۔ رنگاں چھیکڑ پھیٹی جانا۔ پر خوشبو نہیں مٹ سکدی۔ اچھا۔ رنگاں چھیکڑ پھیٹی جانا، پر خوشبو نہیں مٹ سکدی۔ رنگاں پچھے نسن والیا، خوشبو دی تاثیر وی ویکھ۔ ہاں۔ خوب۔ اک چھوٹی جیہی بحر دی غزل کہ ویکھیں کدھرے لاویں کنڈ، میرا ہے ای شریکا ترنڈ۔ واہ۔ ویکھیں کدھرے لاویں کنڈ، میرا ہے ای شریکا ترنڈ، اور توں اج دا گامن سچیار۔ توں اج دا گامن سچیار، تیرے منہ وچ گھیو تے کھنڈ۔ ہائے۔ واہ جی واہ۔ توں اج دا گامن سچیار، تیرے منہ وچ گھیو تے کھنڈ۔ اور دولت عربی صاحب کہ کہیں دا جھگا لٹیا یارو، کہیں دا جھگا لٹیا یارو، کہیں دے سینے پے گئی ٹھنڈ۔ کہیں دا جھگا لٹیا یارو، کہیں دے سینے پے گئی ٹھنڈ۔ اور سجنا اینے سانوں ویکھو، سجنا اینے سانوں ویکھو، دتا ہے چھج اچ پا کے چھنڈ۔ اور شعر ویکھنا جی کہ بھلیا نت اڈیکن تینوں، بھلیا نت اڈیکن تینوں، او گستان دے بڈھے جنڈ۔ کیا بات ہے! بھلیا، کیا بات ہے! بھلیا، کیا بات ہے! بھلیا نت اڈیکن تینوں، ہائے، او گستان دے بڈھے جنڈ۔ اور اپنی اے اوقات اے ناصر۔ ہاں۔ اپنی، معاف راسخ صاحب، اپنی اے اوقات اے ناصر، جیوں چاول دا چنیا ونڈ۔ ہائے۔ ہائے۔ کیا بات ہے! دو چار شعر غزل دے۔ کیا تشبیہ ہے جی۔ چانن دے منشور وی اگلے نہیں رہ گئے۔ چانن دے منشور وی اگلے نہیں رہ گئے۔ چانن دے منشور وی اگلے نہیں رہ گئے۔ واہ۔ چہرے نورو نور وی اگلے نہیں رہ گئے۔ شاباش۔ اور اس واری او رنگ وکھائے رتاں نے۔ ہاں۔ اس واری او رنگ وکھائے رتاں نے۔ ہاں۔ بیریں اتے بور وی اگلے نہیں رہ گئے۔ شاباش۔ اور شاماں والی رنگت صاف دسیندی ہے، ویلے دے دستور وی اگلے نہیں رہ گئے۔ اور حق دیاں واجاں کون سناوے سولی تے؟ حق دیاں واجاں کون سناوے سولی تے؟ ناصر ہن منصور وی اگلے۔